بزرگو، ایتھے مسلماناں، سکھاں دا آپس چ پیار محبت کیویں دا سی تہاڈا اوہناں نال؟ بڑا اچھا پیار محبت سی، اک دوجے نوں اسیں وداع کردے رہے آں اڈے تے جا کے، سچے سودے جا کے۔ اوتھوں تک جاندے۔ ہاں، اوتھوں تک جاندے رہے۔ اچھا سلوک سی ساڈا آپس وچ، کوئی جھگڑا فساد نہیں سی۔ ایہہ ہوندا جتھے جھگڑے فساد ہون نا، اوتھے وادھا گھاٹا ہوندا ہے۔ ایتھے ساڈے کوئی جھگڑا فساد نہیں سی۔ بڑے پرامن اک دوجے نال، نالے روندے سن، نالے جپھیاں لاندے سن۔ ایہہ حساب سی۔ تے اپنے شادی بیاہاں تے جانا نا سی اوہناں نال یا؟ شادیاں تے لازمی ایہہ گل ہے، وڑائچ ای ہووے تے اسیں وڑائچ ای۔ شادی بیاہ تے وی جاندے ساتھ؟ ہاں، جاندے۔ ورتوں بھاجی ہے سی؟ ہاں، ورتوں بھاجی ہے سی۔ اوسے طرح ای ورتوں بھاجی ہلے وی ہے وے۔ ہلے وی اوتھوں آ جاندے نیں کوئی نہ کوئی۔ ملن واسطے آؤندے نیں؟ ملن واسطے آؤندے نیں۔ ہیلو، السلام علیکم ناظرین، تسیں ویکھدے پئے او ساڈا یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب تے میں تہاڈا ہوسٹ محمد تنویر، میرے نال بھائی اکرم صاحب۔ ناظرین، پنڈ پہنچے آں جی منڈیالہ۔ ایہہ ہیگا جی پنڈ، آسٹریلیا بھائی ہوندے نیں، اوہناں سانوں کافی کالاں کیتیاں، گرلال سنگھ وڑائچ صاحب۔ اوہناں سانوں کافی کالاں کیتیاں، میسج کیتے، کمنٹس بڑے کیتے کہ جی میرے دادے دا پنڈ اے، میرے ابا جی جیہڑے اوہ 1 سال دے سن جدوں ایتھوں گئے نیں۔ اوس ٹائم جیہڑے ماسٹر کیسر سنگھ جیہڑے ایس پنڈ دے وچ ماسٹر ہوندے ہے سکول چ، اوہناں دا ایہہ جیہڑا پوترا اے، اسیں اوہناں دے کہن تے ایہہ پنڈ پہنچے آں۔ تے جیہڑے ساڈے نال بزرگ بیٹھے نیں ایس ٹائم، ایہہ ایس پنڈ دے جیہڑے وسنیک نیں، ایہہ وی وڑائچ نیں۔ ایتھے زیادہ سکھ جیہڑے سردار رہندے ہن، اوہ زیادہ تر وڑائچ ذات دے ہن۔ تے ساری تفصیلی گل ایتھوں گل کرنے آں بزرگاں نال کہ اوہ کیہڑے کیہڑے ایتھے رہندے ہن سکھ سردار، یا ہور کیہڑی قوم قبیلے دے بندے سن، کیہڑے مذہب دھرم دے ہن، تے جدوں اوہ گئے نیں، اوہناں دا کوئی نقصان ہویا یا نہیں ہویا، کیویں پیار محبت نال رہندے ہن، ساریاں گلاں بابا جی ہوراں کول پچھنے آں جی۔ السلام علیکم جی۔ بسم اللہ، وعلیکم السلام۔ بزرگو، کی ناں اپنا؟ افتخار۔ تہاڈا اپنا پہلا ناں دسو۔ پہلا عیش بہادر۔ عیش بہادر۔ ہاں۔ ذات کیہڑی اپنی؟ وڑائچ۔ وڑائچ۔ تہاڈے ابا جی دا کی ناں جی؟ چوہدری برکت علی۔ چوہدری برکت علی۔ تہاڈے دادا جی دا؟ جی، دادا جی نواب علی اکبر۔ نواب علی اکبر وڑائچ۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ بزرگا، پنڈ کیہڑا جیہڑا بیٹھے آں؟ منڈیالہ۔ منڈیالہ۔ چک 20 RB۔ چک 20 RB۔ RB۔ ٹھیک ہو گیا۔ ایتھے تحصیل ضلع دسیا کیہڑا؟ تحصیل ضلع ایہو شیخوپورہ ای اے۔ تحصیل وی اوہ تے شیخوپورہ وی؟ شیخوپورہ۔ ضلع وی شیخوپورہ ای۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ بابے، ایہدے نال نال کوئی دو چار پنڈ دسے، کیہڑے کیہڑے پنڈ نال لگدے نیں؟ نال ہلاں نی لگدا، باغاں نی لگدا۔ دو تے ایہہ مشہور پنڈ نیں۔ اچھا جی، ہاں جی۔ ہور کوئی تاں دس دیو جیہڑے نال۔ میانوالی، عادل گڑھ، سارے پنڈ ای نال۔ عادل گڑھ وی نال؟ ہاں، نال ای اے۔ آہ نہروں پار ہو تے عادل گڑھ۔ اچھا، اچھا۔ ایہہ جدوں ونڈ ہوئی، تسیں کڈے کو سو جدوں سکھ سردار گئے نیں؟ اوس بچے جیہڑا آواں گا۔ اوہ 10 کو سال دے سی؟ 8 توں 10 سال۔ 10، 12۔ 12 سال چلو۔ 12 سال کہہ لو۔ 12 سال دے۔ اچھا بزرگو، ایہہ پنڈ دیاں پتیاں کنیاں سی اوس ٹائم؟ اوس ٹائم صرف تن پتیاں سن۔ تن پتیاں۔ تناں پتیاں دے جیہڑے اوہ ہے سن اپنے نمبردار، دسو کیہڑے کیہڑے سن؟ نمبردار تے اک کیسر سنگھ دا والد سیگا۔ نہیں یار، کیسر سنگھ سی زیادہ مشہور آدمی۔ ہور کسے نمبردار دا تہانوں ناں یاد ہووے؟ نمبردار تن، تناں چوں کوئی یاد اے؟ نہیں یاد۔ اچھا، اینا پتا کہ تنے مسلمان سن، سکھ سن، کیہڑے سن؟ دو سکھ سن، اک مسلمان سی۔ اک مسلمان۔ دو سکھ سردار سن؟ جی ہاں۔ تے اک مسلمان، تن نمبردار سن۔ تن نمبردار۔ اچھا بزرگا، پنڈ اوس ٹائم کڈا کو سی ہوندا بھلا؟ اوس ٹائم اینا ای سی، ایدوں ودھ تے کوئی نہیں سی، پورا ای سی۔ اچھا، اچھا۔ سارا اوہو ای وسدا پیا جیہڑا ہے سی۔ اچھا، اچھا، اچھا۔ جیہڑے اوتھے گھر چلے گئے نا، اوتھے دو دو وی وسدے نیں پئے۔ اچھا، اچھا، اچھا۔ تے تسیں ایہہ دسو، ایہہ پنڈ دے وچ اودوں قوماں کیہڑی کیہڑی برادری دیاں رہندیاں ہن؟ زیادہ وڑائچ برادری سی۔ مسلمان وی؟ مسلمان وی تے دوجی سکھ وی۔ سکھ وی وڑائچ سن۔ سکھ وی۔ سکھاں توں علاوہ کیہڑے سن ہور؟ ہندو ہے سن؟ ہندو ہے سی اک گھر۔ اک گھر سی؟ اک گھر سی ہندوآں دا۔ تے عیسائیاں دے وی ہے سن گھر؟ عیسائی دے وی شروع توں ہے۔ اچھا، باہمناں دے گھر وی ہے سی کوئی؟ باہمن وی ہے سی۔ اچھا، ہن دسو ہاں کہ سکھاں دے کوئی تہانوں ناں یاد، کیہڑے کیہڑے سکھ تہاڈے ایتھے ہن؟ گلزار سنگھ۔ اچھا۔ بہادر۔ کیسر سنگھ جی۔ کیسر سنگھ ماسٹر سی؟ ماسٹر سی۔ اچھا، تہاڈے سکول ہے سی پنڈ چ؟ ہے سی۔ کیسر سنگھ سنیا کہ ماسٹر سی ایس سکول دا؟ ہاں۔ پڑھاندا ہوندا، ہیڈ ماسٹر سی؟ ہیڈ ماسٹر سی۔ اچھا، اچھا۔ پرائمری سکول سیگا۔ اچھا، ہور کوئی سرداراں دے ناں یاد ہون تہانوں؟ بلکار سنگھ، ہزارا سنگھ، بہتا ساڈا تعلق سی۔ کیسر کیسر سنگھ نال۔ بہت تعلق ایہناں نال سی۔ ہاں، تعلق والا سی ساڈا۔ اچھا، اچھا۔ تسیں سکولے جاندے رہے پڑھن اوس ٹائم؟ اوس ٹائم میں گیا ہاں پرائمری چ۔ اچھا، ماسٹر ایہہ تہانوں پڑھا، اودوں تہاڈے ہوندیاں ماسٹر آیا سی؟ ہے سی۔ کیسر سنگھ سکول چ؟ کیسر سنگھ۔ کیسر سنگھ آیا سی۔ ایہہ ہیڈ ماسٹر سیگا۔ دوسرے چھوٹے ماسٹر میاں شریف۔ اوراں پراں۔ اچھا، اچھا، اچھا۔ باقی ہیڈ ماسٹر ایہی سی۔ ایہہ کیسر سنگھ جیہڑا ہے سی ماسٹر، ہیڈ ماسٹر، ہاں، وڑائچ، اوہدا گھر کتھے کر کے سی؟ تہاڈے گھر دے لاگے سی، دور سی؟ نہیں، دور، درمیان سی پنڈ دے وچ۔ پنڈ دا سینٹر جیہڑا ہے نا، اوہدے نال سی گھر اوہدا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوکے جی۔ صحیح۔ تے اپنے پنڈ دے وچ گردوارے کنے سن اوس ٹائم؟ گردوارہ وڈا ایہی سی۔ اجے تک وی ہے اوہ قائم ہے۔ گردوارہ اجے وی ہیگا؟ مطلب ہے، ایہہ عمارت تے کھڑی ہے نا، پکی عمارت۔ آہو، اونج ای کھلوتا ہے، بھاویں ڈگن والا ہویا جیویں وی۔ ہاں، نہیں، نہیں، ڈگن والا وی نہیں، صحیح کھڑا ہے۔ اچھا جی۔ ہاں۔ اچھا، گردوارہ ہیگا۔ ہاں۔ اوہ پہلاں ای اوہی جیہڑا کھلوتا ہے۔ اوہی۔ اک ای؟ اک۔ تے مسجداں اودوں کنیاں ہوندیاں؟ مسجداں تن۔ اودوں تن سن، 47 ٹائم؟ ہاں۔ اچھا، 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 صحیح ہے۔ کوئی چھوٹی، کوئی وڈی، ایسے طرح ای۔ اچھا بزرگو، تے ہور برادریاں کیہڑیاں؟ وڑائچ توں علاوہ وی کوئی یاد تہانوں؟ ملکاں دی، ارائیاں دی، کوئی ہور ہے سی ایتھے رہندی؟ ارائیں ہے سن گھر۔ اچھا۔ مالک وی سن مربعے دے۔ باقی ہور بڑیاں قوماں نیں، کوئی ہور قوم ہے سی ایتھے کوئی نہیں، مسلماناں دی؟ مسلماناں دی قوم ہور کوئی نہیں سی، صرف وڑائچ ای زیادہ سی۔ زیادہ وڑائچ ای سی۔ ہاں۔ صحیح۔ تے جے ہے سی وی، تیلی سن۔ ملک ملک کھواندے سن۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح۔ ہور کوئی نہیں۔ تے کھوہیاں پنڈ وچ ہے سن؟ ہاں، کھوہی ہے سی پنڈ چ۔ اجے ہے کہ ختم ہو گئی؟ ختم ہوئی پئی اے۔ اوڑ دتیاں نیں؟ ٹویا دے نشان تے ہے ای اے نا۔ اچھا۔ تے ختم ہوئی اے۔ نہیں، زمین دے برابر ہن کہ ہے تھوڑی؟ نہیں، پور کر چھڈی لوکاں۔ اچھا، پور چھڈی۔ چونک بہت وڈا بن گیا۔ ہاں۔ تے کوئی جیہڑے باہمن کھتری جیہڑے اک ادھا گھر سی؟ دو گھر سن۔ تے اوہناں دی کوئی دکاناں دکوناں سن، کی سی؟ دکاناں سن۔ دکاناں ہوندیاں، کاہدیاں دکاناں؟ ایہو ای جیہڑا عام چلدے نکڑ، پرچون والیاں۔ پرچون والیاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے جیہڑا کیسر سنگھ سی ماسٹر، ہاں۔ ایہناں دی زمین ہے سی کوئی؟ ہاں، ایہدا مربع زمین دا نال ای پنڈ دے لگدا۔ کنی پیلی سی ایہناں دی؟ ایہناں دا مربع اے، اگوں اللہ بہتر اے، آپس وچ ایہناں نوں کنی کنی آؤندی سی۔ اچھا، اچھا۔ ایہناں کھوہ وی ہون گے باہر؟ کھوہاں دے ناں نہیں یاد؟ کھوہ کوئی نہیں سانوں اودوں، اکو ای کھوہ سی۔ کیہڑا؟ صرف وڑائچاں دا۔ نہیں، اک سکھاں دا سی، اک مسلماناں دا سی۔ دو کھوہ سن؟ دو کھوہ سن۔ اچھا، اچھا۔ باہر پیلیاں وچ وی کھوہ ہے سن زمیناں چ؟ اوہ مربیاں چ ای کھوہ سن نا، پنڈ چ تے کوئی نہیں سی کوئی۔ اچھا، اچھا، اچھا۔ پنڈ چ کوئی کھوہ نہیں سی۔ نہیں، کھوہ دا ناں کوئی نہیں، کیہڑا کی کھوہ دا ناں رکھیا سی؟ وڑائچاں والا کھوہ آہندے ہن یا ہور کوئی ناں سی اوہدا؟ ماسٹر کیسر سنگھ دا کھوہ سی اک۔ ہیں؟ ماسٹر کیسر سنگھ دا کھوہ سی اک۔ اچھا، اچھا، ماسٹر کیسر سنگھ دا کھوہ۔ ہاں، تے اک ساڈے وڑائچاں دا کھوہ۔ اچھا، ہے تے اوہ وی وڑائچ ای سن؟ ہاں، اوہ وی وڑائچ۔ اک وڑائچ، ہاں۔ جیہڑے سکھ سن اوہناں دا سی، اک وڑائچ مسلماناں دا سی۔ مسلماناں دا سی۔ اچھا، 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 صحیح ہو گیا۔ صحیح، صحیح۔ تے بزرگو، ایتھے مسلماناں سکھاں دا آپس چ پیار محبت کیویں دا سی تہاڈا اوہناں نال؟ بڑا اچھا پیار محبت سی، اک دوجے نوں اسیں وداع کردے رہے آں اڈے تے جا کے، سچے سودے جا کے۔ سچے سودے تک جاندے؟ ہاں، اوتھوں تک جاندے رہے۔ ہاں۔ اچھا سلوک سی ساڈا آپس وچ، کوئی جھگڑا فساد نہیں سی۔ ہاں۔ ایہہ ہوندا جتھے جھگڑے فساد ہون نا، اوتھے وادھا گھاٹا ہوندا اے۔ ایتھے ساڈے کوئی جھگڑا فساد نہیں سی۔ بڑے پرامن اک دوجے نال، نالے روندے سن، نالے جپھیاں لاندے سن۔ ایہہ حساب سی۔ تے اپنے شادی ویاہواں تے جانا نا سی اوہناں نال یا شادیاں تے لازمی سی گل اے، وڑائچ ای ہووے تے اسیں وڑائچ۔ شادی ویاہواں تے وی جاندے ساتھ؟ ہاں، جاندے۔ ورتوں بھاجی ہے سی؟ ہاں، ورتوں بھاجی ہے سی۔ اوسے طرح ای ورتوں بھاجی ہلے وی ہے وے۔ ہلے وی اوتھوں آ جاندے نیں کوئی نہ کوئی۔ ملن واسطے اندر ای؟ ملن واسطے آؤندے نیں۔ کہ سلوک اچھا سی، کوئی اتفاق سی بابا آپس وچ، کسے نال بد اخلاقی نہیں سی۔ سلوک اچھا سی۔ ایہہ سکول اودوں دا 5 تک جیہڑا کہہ رہے؟ اوتھے ای اے جی سکول کہ بدلیا؟ اوتھے ای، اوتھے ای۔ ہن کنے تک اے سکول ایس ٹائم؟ ہن 8ویں تک، 8 تک۔ 8 تک؟ ہاں۔ اوس ٹائم پرائمری سی 5 تک؟ پرائمری، ہاں، 5۔ صحیح اے، صحیح اے، صحیح۔ فیر کیویں گئے اوہ ایتھوں جدوں ترے نیں، نکلے نیں؟ اک دوجے نال جپھیاں لاندے، دل چ ایہہ سی وی واپس آ جانا اے۔ اچھا۔ ایہہ نہیں سی پکا کہ مسلماناں ایدھر رہنا تے ساریاں سکھاں اودھر ٹر جانا۔ وڈیاں وی چھوٹیاں نے سب نوں ایہی سی وی اساں واپس آ جانا۔ جی۔ جپھیاں لاندے گئے نیں۔ کوئی اتفاق سی، اتفاق سی آپس وچ۔ کوئی بے اتفاقی نہیں۔ تہاڈے ہان دا نہیں سکھ جیہڑا کوئی تہاڈی عمر دا ہووے، جیہڑا تہاڈے نال سکولے جاندا ہووے؟ اور ہے سن تے سہی دو تن سکھ منڈے، پر یاد نہیں ناں۔ ناں نہیں یاد ہوندے؟ یاد نہیں۔ اوہ پڑھدے سن؟ پڑھدے سن۔ لامدے پنڈاں دے وی آؤندے آ پڑھن ایتھے؟ ہاں، ایلاں والے وی آؤندے سن۔ اچھا۔ ہاں، ایلاں والے نہیں نال۔ آ ایلاں والے کڑیال۔ ہاں۔ اچھا جی، اوتھوں دے وی آؤندے آ؟ اوتھوں دے وی آؤندے۔ سکھ وی، مسلمان وی؟ سکھ وی، مسلمان وی۔ ایتھے مڑیالے سن، ادھا پنڈ سکھ تے ادھا مسلمان۔ ادھا پنڈ سکھاں دے؟ ادھا پنڈ سکھ۔ واہوا سکھ سن فیر تاں، ناں تھوڑیاں دے یاد نیں۔ اچھا جی، اوہ چلے گئے نیں ایتھوں۔ ہاں۔ آئے نیں ایتھے کیہڑے کیہڑے؟ ہاں، آؤندے جی، ماسٹر کیسر دی اولاد آئی اے۔ تے ہور بلکار سنگھ آیا اے، ہرنام سنگھ آیا اے، دو تن آدمی آئے نیں ایتھے، دو تن۔ جنہاں دی وراثت صحیح نہیں سی نا گئی، اوہ لوکی آئے نیں زیادہ۔ اچھا، اودوں ای آؤندے رہے نیں، بعد چ ہن تک نہیں آؤندے؟ نہیں، ہن تک گھٹ اے۔ ہاں۔ اودوں آؤندے رہے نیں وی ساڈی وراثت صحیح نہیں گئی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ صحیح اے، صحیح اے، صحیح اے۔ پانی تے پیو یار تسیں۔ بزرگو، اودوں وقت اودوں صحیح سی کہ ہن دا وقت صحیح؟ ساڈا اودوں وی وقت اچھا سی کہ اک دوجے نال اچھے سلوک نال گئے نیں اوہ۔ آپ وداع کردے رہے آں، روندے رہے نیں بندے۔ اسیں تے چھوٹے ہوندے ہاں اودوں۔ تے ایہہ کہ نا بعد وچ وی آؤندے رہے نیں اوہ۔ دو وار آئے نیں سکھ۔ سارا پنڈ ملدا رہیا۔ کوئی ناراض نہیں۔ صحیح اوہناں دی خاطر تواضع کیتی، کھوایا پیا اوہناں نوں۔ ہاں، بالکل۔ ایتھے رات رہ کے کہ دنے چلے جاندے اودوں ای؟ نہیں، آؤندے انج رہے نیں کہ سچے سودے آؤندے رہے نیں۔ اوتھوں ایتھے آ جاندے۔ اوتھوں ایتھے آ گئے۔ فیر چلے جاندے، ہاں۔ فیر چلے جاندے شام۔